دی خیر ہووے، جیوندے رہن راجپوت تے جٹ گجر، چیمے چٹھے چوہاناں دی خیر ہووے۔ ونڈدے پئے نیں سوہنی خوشبو شہد، سوہنے کھیت کھلیاناں دی خیر ہووے، سوہنے کھیت کھلیاناں دی خیر ہووے۔ تے پھل پھلواری چار چفیرے، الڑ مست ہواواں، آ تینوں میں دھرتی اتے لتھیا سورگ وکھاواں۔ تے چٹے ددھ پانی دیاں ایتھے وگدیاں ہر دم نہراں، پتھراں وچوں نکلے ہوئے دریا مارن لہراں، تے امب انار تے گرمے سردے میوے ہور ہزاراں، کسے وی شے دی تھوڑ نہیں ایتھے، ہر شے وچ بازاراں۔ تے نیک فرشتیاں ورگے گبھرو، حوراں ورگیاں ناراں، تے دھرتی دا ایہہ سندر مکھڑا پاک پنجاب کہاوے۔ دل نوں ملے سرور انوکھا، ٹھنڈ اکھیاں نوں پاوے۔ دھرتی دا ایہہ سندر مکھڑا پاک پنجاب کہاوے۔ جی گھمن صاحب، سکھی گھمن صاحب جناب، کہ گل سن تقدیر دے لیکھا وے، ساڈے لیکھاں دا سانوں حساب دے دے۔ پنجے پانی نیں مان تران ساڈا، سانوں ساڈا اوہ سانجھا پنجاب دے دے۔ سانجھے گیت تے سانجھے اوہ راگ دے دے، سانجھے توے دی روٹی تے ساگ دے دے، سانجھے بوٹے دا سانجھا گلاب دے دے، سانوں ساڈا اوہ سانجھا پنجاب دے دے۔ کہ بلھے ورگا سی جوگی فقیر جتھے، بہہ کے وارث نے لکھی سی ہیر جتھے، کچا گھڑا تے سوہنی چناب دے دے، سانوں ساڈا اوہ سانجھا پنجاب دے دے۔ چلو جی، پہلی کبڈی پاؤن واسطے نوجوان دا ناں ہے ملک بنیامین، ہندیاں دے وچ بالکل تیار بر تیار کبڈی پاؤن واسطے۔ چل بھئی ملک بنیامین، تینوں رب دیاں رکھاں۔ فائنل میچ دوجا، سری نانک گرو سرکار گولڈ کبڈی کپ کرتارپور نارووال دی پہلی کبڈی۔ چل بھئی، ایڈے سخت سوال نہ پچھو، اج کل ساڈا حال نہ پچھو۔ نوجوان علی وڑائچ نے بھار تولیا، کھچ پٹیا، کھچ پٹنا نالے لاؤنی دھاک مترو۔ ایہہ بڑی عقلمندی دا کم ہے، بڑی دلیری اور ایہہ بڑی باریکی دا جپھا ماریا منڈے نے۔ اوہ ویکھو ٹیکنیکل طریقے دے نال، لیکن علی وڑائچ وی پوری ٹیکنیک سمجھدا۔ گھڑی دیاں سوئیاں ٹک ٹک ٹک، ٹائم پورا۔ گڈ چودھری مون وڑائچ صاحب، چودھری مانی وڑائچ جی زندہ باد جی۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان شہرام ساجد بھٹو دے کریئیٹو سپورٹس والے ویر، جیہڑے ورلڈ کپ 2020 دا پربندھ کردے پئے نیں، اوہناں دا بہت شکریہ۔ عاطف چیمہ صاحب، کبڈی ویکھ لیو منڈے دی، عمران چودھری جی، اوہ ویکھ لے اک واری نوجوان کمر بٹ نکلیا باہر، اچا لما قد تے بھٹو، پیراں پنڈے وچ کوڈی ہے تے دلیریاں دی دتی ہونی ماں ایہنوں گڑدی۔ کمر بٹ دھکے مارے، جاپھی بھاویں دھکڑا، پر کبڈی پائے گا رمضان جٹ دا ببر شیر پتر، پنڈ 56 جیم وچ چھوٹا کیالہ، کہ میرے اگے اوہی آوے جیہڑا بہتی ہمت والا۔ پتر ہاں میں جٹ دا تے پنڈ میرا کیالہ، میرے ہتھ ہتھوڑے لوہے دے، میں توڑ دیاں ہر تالا۔ اگلی کبڈی پاؤن واسطے محمد عمران بھولا۔ چل بئی بھولیا، بگا نشو پنڈا، رانے اسرار دا پت کبڈی دے اپر، پنڈ 27 جیم وے۔ اگے چار جاپھی، ایہناں وچ کنا کو حوصلہ اے؟ اج میں زور طوفاناں دا ویکھ لینا، ہتھ پٹاں تے مار کے نکل آیا۔ اج میں بھار چٹاناں دا ویکھ لینا۔ کمر بٹ ورگی چٹان نکل کے اگے آ گئی ہے، پر بھولا سمجھدار کبڈی پلیئر متھیا جاندا ہے۔ نمبر بھولے دا، نمبر بھولے دا۔ کبڈی پائے گا جابر جی۔ کمبوہ۔ فیصل آباد دی ٹیم دے ولوں فیر اگے ودھیا کہ لالا جابر کمبوہ، لالے اکرم دا چنڈیا گبھرو، کرے وچ میدان کمالاں۔ ہر پیو دی اکو خواہش کہ پت جابر وانگوں پالاں۔ پر سامنے علی وڑائچ تے فرید ٹوکا، آئے ہائے، کہندے غلام فرید ٹوکا بڑا تگڑا جاپھی ہے۔ پوائنٹ فیصل آباد دی ٹیم دے واسطے، جابر کمبوہ دے خوبصورت چہرے دے مطابق 1 نمبر دا کیتا ہے وادھا۔ آ بئی نوجواناں، پا ریڈ۔ ایدھرلے پاسے کلیم اللہ جٹ۔ اج بڑے بڑے جٹاں دے پتر کبڈی کھیڈن ڈہے نیں، کبڈی ویکھ رہے نیں۔ لو شہباز ایلا، واہ گبھروآ، شہباز ایلا اور کلیم اللہ جٹ لاہور لائن دی ٹیم دے واسطے 1 نمبر دا کیتا وادھا۔ آئے گا عرفان مانا جٹ، فیصل آباد شیر دل دی ٹیم دا کپتان، پاکستان دی قومی کبڈی ٹیم دا کپتان۔ غلام فرید توکے دے نال ٹکر، پوائنٹ فیصل آباد شیر دل۔ آیا بئی فیر صغیرے والی دھرتی دا، کہندے 47 صغیرے پنڈ اے۔ سعد اللہ جٹ کہندے نیں پاکستان ایئر فورس دا بڑا سوہنا ریڈر۔ لو قمر بٹ اک بنے اور سامنے لو قمر بٹ they سینے دے اوپر ہتھ لا کے نوجوان لاہور لائن دی ٹیم واسطے اک نمبر دا وادھا کیتا اے۔ منڈے نے۔ ایہدے نال ہی فیصل آباد دے نمبر 3، لاہور دے نمبر نیں 5۔ کبڈی پاؤن واسطے ملک بنیامین کہ ایہدی فطرت قہر نہ چھڈے، بھئی سجن ہو کے ویر نہ چھڈے۔ چلو اسیں نہیں متھے لگدے۔ مشرف جنجوعہ کہندا، ایہنوں آکھو شہر نہ چھڈیو۔ منڈیر جی کتھے آ گئے ہو راستے میں؟ او نمبر، پر جت مقدر ہو سکدی اے، بس اک بندہ پیر نہ چھڈے، جت مقدر ہو سکدی اے۔ چل پئی شہرام ساجد ڈھلوں، آئی جوانی چھل مستانی نہیں لکایاں لکدی۔ گٹھ گٹھ پیر زمین توں اچے، موڈھیاں اتوں تھکدی۔ شہرام ساجد بھٹو نچدا، ٹپدا، لڈیاں ماردا پچھاں ہٹن ڈیا۔ اگر کبڈی دا سواد آؤندا نارووالیو، فیر تاڑیاں مار دیو اک واری۔ اک واری ایتھے للکرے والی تاڑی دیو۔ چل پئی سوہنیا پا کبڈی جابر کمبوہ۔ او ویکھ، او جاندے دوروں پورے جوڑ کے پورا کہندے بن کے لگیا منڈا۔ او چکیا بھار تولیا، کہندا گودی چک لے سلکھنیا یارا۔ علی وڑیچ ہائے، فخرِ گجرات، فخرِ گجرات۔ پر جابر نے کوئی کھچ محسوس کیتی ہے، کوئی چوٹ محسوس کیتی ہے، اللہ مہر کرے۔ باہر ہی رہو جی۔ اللہ پاک کرم کرے، پروردگار اپنی حفظ و امان چ رکھے۔ مالک مہر کرے۔ پانی دیو، پانی۔ اللہ پاک ایہناں نوں ماڑی نظر توں، تتی ہوا توں بچاوے۔ اس دھرتی دا سرمایہ۔ اوہ کہندے نا کہ جثہ لوہے دا تے شیراں جیہا جگرا وی ہووے۔ اللہ پاک۔ لو جی، اللہ نے صحت دتی، تاڑی مارو جی، اک واری تاڑی مار دیو، ماشاءاللہ جی۔ کیا بات ہے جی، اس توں جیہڑا تگڑا جپھا کیتا چودھری مون وڑائچ صاحب، علی وڑائچ، جو چودھری لیاقت وڑائچ دا پتر، جنہے مسلسل اک ہور جپھا کیتا ہے۔ اس توں پہلے اوہنے پہلا جپھا کیتا اور اس توں بعد ایہہ دوسرا جپھا ہے۔ ہر میچ دے وچ تقریباً نظر جیہڑی ہے اس ویلے علی دے سوہنے وجود تے رہندی۔ اللہ دی ذات نظرِ بد توں بچاوے۔ بہت تگڑا جپھا کر کے اپنی لاہور لائن دی ٹیم دے واسطے اک بڑا وڈا خوبصورت اضافہ کیتا ہے۔ کبڈی پائے گا فیر عمران بھولا۔ آ بئی سوہنیا پا کبڈی کہ کدھرے ہور گزارے نہیں، تیرے ورگے سارے نہیں، کالے رنگ دا مسئلہ نہیں، او دل دا کالا وارے نہیں۔ کبڈر دا ناں ہے اس ویلے عمران بھولا، لاہور لائن دی ٹیم دا کھڈاری۔ بڑیاں سوہنیاں کبڈیاں پاؤندا ہے، عقل بڑی اے، جاچ بڑی اے، تجربہ بڑا ہے۔ پوائنٹ لاہور لائن دی ٹیم دے واسطے اک نمبر دا کیتا وادھا۔ کبڈی پائے گا اس ویلے محمد عرفان مانا جٹ۔ چل بھائی گبھروا پا کبڈی۔ میاں احمد ہارون صاحب کینیڈا دی دھرتی تے لائیو ویکھ رہے نیں۔ لو ادھر آیا بھائی سامنے مانی ملی اور آئے ہائے، عرفان مانے جٹ نے ہمیشہ اگلے دی بانہہ پھڑ کے اپنے آپ نوں کور کیتا، بچایا ہے۔ اور کبڈی پائے گا کلیم اللہ جٹ۔ کلیم اللہ جٹ۔ چل بھائی نوجوانا پا کبڈی۔ چک نمبر 205 کہندے فیصل آباد دی دھرتی منڈے دی۔ پر ویکھ رہیا حاجی سرور صاحب، ویکھ رہیا منڈے دا پٹ کھچن دی کوشش کیتی ہے شہباز ہیلے نے، لیکن او جاندا ہی لے گیا پوائنٹ جناب لاہور لائن دی ٹیم دے واسطے کلیم اللہ جٹ۔ کلیم اللہ جٹ نے نمبر دا اضافہ کیتا۔ ادھر کہندے لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نہیں پھڑیچدا۔ بھئی ڈکو بھاویں سارے ایہنوں، ایہہ نہیں ڈکیچدا۔ مشرف جاوید جنجوعے دیاں ٹرائیاں او وجے اوئے۔ پت ہے پنجاب دا تے نچ نچ آؤندا اے۔ ناں ہے ملک بنیامین۔ اگلی کبڈی پاؤن واسطے سعد اللہ جٹ سخیرے والا۔ ٹر پیا کبڈی دے اپر۔ وکھری جیہی چال، مستانی جیہی چال چلدا پیا منڈا۔ چوہاں جاپھیاں نوں اگے لا کے بھجائی پھردا پیا۔ پر قمر بٹ نے جاندیاں ای دلیری کر لئی، آپے ای ودھ کے ٹچ ماریا۔ منڈا گٹ پھڑدا پیا، کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں، بھئی لج مارے ماپیاں دی۔ چل پئی تبشر جٹ دیوا سنگھ، ننکانہ صاحب دی دھرتی، منڈا نکی عمر دے وچ وڈیاں ملاں ماردا پھردا۔ تبشر جٹ ناں ہے منڈے دا۔ بلے اوہ وجا دھکا، اوہ باسط جاوید، اوہ بھجن والی گل کیتی، اوہ کٹاں وجدیاں پئیاں کھبے سجے اتے تھلے۔ کہندا او نمبر ریڈر دا، نمبر تبشر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے شہرام ساجد بھٹو اک واری فیر کھیڈ میدان دے وچ، کہ وچ رنگ دے مست ملنگ ہو کے، لائیے تاریاں اساں چنہاں اندر، وچ جنگ دے تلی تے جان دھر کے، لڑیے اساں تلواراں دی شان اندر۔ راشد ملک، او چکیا بھار تولیا نوجوان نے، بھاویں کہندا پنڈ اکو نے پر کوڈی حق سچ دی۔ تاڑیاں مار دو جاپھی دیاں ایتھے، ایتھے تاڑیاں مار دو۔ ملک راشد، صدقے جاواں۔ جی، کبڈی پائے گا فیر نوجوان عرفان مانا جٹ، کہ رہتل دا خلاصہ نے، میچ کبڈی دے ساڈے دیس دا خاصہ نے، میچ کبڈی دے ساڈے دیس دا خاصہ نے۔ لو اودھرلے پاسے علی وڑائچ، عرفان مانا جٹ، دوویں جٹاں دے پتر۔ اودھر سنتوخ سنگھ منڈھیر، اوہ وی جٹ، کہندے نا پت، ایداں نہیں کرنا، عقل نال کھیڈنا پینا اے، ایویں لت نہیں اڑاؤنی۔ لو سامنے سنتوخ سنگھ منڈھیر صاحب کہندے ایداں نہیں کرنی۔ سامنے پئی بئی کبڈی، فیر نوجوان عمران بھولا۔ چل بئی گبھروا، پا کبڈی۔ اج فائنل مقابلہ ہو رہیا اے۔ لو آیا بئی سامنے قمر بٹ۔ نہیں قمر بٹ، ایڈے چلاک بندے ہر واری نہیں پھڑے جاندے۔ لے گیا نمبر لاہور لائن دی ٹیم دے واسطے ایہہ عمران بھولا۔ چل بئی گبھروا، پا ریڈ۔ ددھ مکھناں دے پالے نے، شیر پنجاب دے بڑے کرماں والے نے، شیر پنجاب دے بڑے کرماں والے نے۔ بنیامین ملک آیا بئی اگے فیر۔ لو جی، غلام فرید ٹوکا، ملک امان اللہ صاحب، پٹ پھڑن دی کوشش کیتی اے بنیامین ملک دا، پر لے گیا نمبر۔ نمبر ہویا فیصل آباد شیر دل دی ٹیم دا۔ کبڈی پائے گا فیر کلیم اللہ جٹ۔ کلیم اللہ جٹ دی پیندی ریڈ۔ چار جاپھی سامنے، مطلوب علی مطلوبہ، ملک راشد اور نال ہی میں ویکھ رہیا سامنے شہباز ایلا، نواز ماجو۔ ہاں، چودھری انصر تتلا صاحب، ویکھنا پینا مرزا صاحب، توجہ کرنی اے۔ آئے ہائے ہائے، ملک راشد آیا جی کلیم اللہ جٹ دے نال کھہن واسطے، لیکن لاہور لائن دی ٹیم دا اک کھڈاری پہلاں ملک راشد نوں کڈھیا اے، کہندے توں لنگھ جا، ساڈی خیر اے۔ توں لنگھ جا، ساڈی خیر اے۔ چل پئی تبشر جٹ سوہنیا، پا کبڈی۔ اگے چین بہت تگڑی او، اگے اٹھاں اکھاں تینوں تولدیاں پئیاں۔ اوہ ویکھ لو، نوجوان نے ٹچ ماریا اور بڑی ہوشیاری دے نال، بڑی عقل مندی دے نال، بڑے بھروسے دے نال نمبر دا اضافہ کر گیا۔ کبڈی پاؤن واسطے سعد اللہ جٹ سکھیرے آلیا۔ چل پئی جٹا، پا کبڈی۔ کہندا جنہاں پانیاں چ لاؤن لوکی تاریاں، اوہ پانی اساں پیتے ہوئے نے۔ بھائی قمر بٹ we کہندا سر کڈھویں ریکارڈ قائم کیتے ہوئے نے۔ جیو قمر بٹ، سر کڈھویں ریکارڈ قائم کیتے ہوئے نے۔ خوش آمدید ساڈے اج دی تقریب دے مہان مہمان خصوصی عزت مآب جناب چوہدری شافع حسین صاحب تشریف لائے نے، بڑی مہربانی، بہت شکریہ۔ اج دے اس تقریب دے مہمان معظم عزت مآب جناب چوہدری شافع حسین صاحب، صدر پاکستان کبڈی فیڈریشن۔ لو جی، عرفان مانا جٹ، عرفان مانے جٹ دی پیندی کبڈی، ٹوکے دے نال ٹکر ہوئی اے اور پوائنٹ ہویا اے فیصل آباد شیر دل دی ٹیم دا۔ آیا بھائی ساڈا اج دی اس تقریب دے مہمان معظم چوہدری شافع حسین صاحب۔ کبڈی پا رہیا ادھرلے پاسے، ریڈر دا ناں جناب میں ویکھ رہیا شاہرام ساجد بھٹو۔ ادھر فیر ڈکن دی کوشش کیتی اے مطلوب علی مطلوبے نے۔ لاہور لائن دی ٹیم دے واسطے اک نمبر ہور جوڑ دتا اے۔ آ بھئی گبھروا بنیامین ملک۔ چل بھئی بنیامین سوہنیا، کبڈی پا دے اک واری فیر۔ اک واری پا شیرا کبڈی۔ کہندا تیرے یار نوں دبن نوں پھردے نے، پر دبدا کتھے آ، پر کتھے دبدا؟ اوہ پٹھیاں، اوہ قینچیاں، اوہ ہکاں چ ہکاں وجدیاں، اوہ چنگیاڑے نکلدے، اوہ پتھراں چ پتھر، پہاڑاں چ پہاڑ، لوہے نوں لوہا کٹن ڈیا۔ اوہ باسط جاوید، او نمبر ریڈر دا، نمبر ریڈر دا۔ چوہدری شافع حسین صاحب، نور چشم چوہدری، شجاعت علی دے نور چشم، پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن، میری سٹیج دی رونق بندے پئے نیں۔ چوہدری شافع حسین صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ محترم جناب چوہدری شافع حسین صاحب۔ ڈھول، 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 ڈھولی مین۔ جناب چوہدری شافع حسین، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ عزت مآب چوہدری شافع حسین میرے گراؤنڈ دی رونق بنے، میری سٹیج دی رونق بنے۔ ڈھول، ڈھول مین، ڈھولی مین۔ عزت مآب چوہدری شافع حسین، پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن، اج گراؤنڈ دی بنے رونق۔ جناب جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ چوہدری شافع صاحب، تسی آئے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں۔ چوہدری شافع حسین صاحب، پیار تے وفا دا پیغام ساڈے ولوں جی۔ اچیچے او پراہنیو، سلام ساڈے ولوں جی۔ ٹور تہاڈی وکھری تے شان تہاڈی وکھری، قبول کرو جو انتظام ساڈے ولوں جی۔ چوہدری شافع حسین صاحب، پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن، لالا عبیداللہ کمبوہ، چوہدری طاہر وحید جٹ صاحب اپنے نوجواناں دے نال۔ ٹیماں ہور لائن اپ ہو جاؤ جی، دوویں ٹیماں لائن اپ کرو۔ دوویں ٹیماں دا لائن اپ کر دیو۔ مہربانی، بغیر انتظامیہ دے کہن توں کوئی بندہ وی گراؤنڈ دے وچ نہیں جائے گا۔ ساڈے اج دی تقریب دے مہمان معظم عزت مآب جناب چوہدری شافع حسین صاحب، صدر پاکستان کبڈی فیڈریشن، جنہاں دے خاندان نے ہمیشہ ویلفیئر وی کیتی لوکاں دی، لیکن کبڈی نال وی اینی سرپرستی کیتی کہ انج دا ایدوں ایہناں دی مثال نہیں ملدی۔ عظیم دادے دا عظیم پوتا، جنہاں نے پہلاں دادا جی نے ایہہ کم کیتا کہ 1980 دے وچ پاکستان دی ٹیم باہر دے ملک بھیجی، اور ہن ایہناں نے ورلڈ کپ نوں انشاءاللہ تعالیٰ ایتھے ترتیب دتا۔ پاکستان دے وچ ایران ٹیم بھیجی، پاکستان دی سرپرستی مسلسل 40 سال توں ایہناں دے گھر دے وچ اے۔ اسی انتہائی شکریہ ادا کرنے آں۔ لو جی، دوویں ٹیماں لائن اپ ہو جاؤ۔ مہربانی، ریکویسٹ کراں گے جناب چوہدری شافع حسین صاحب، اج دی اس تقریب دے عظیم مہمان، دوواں ٹیماں دے نال تعارف واسطے وچ میدان دے جان گے۔ اور جناب الحاج محمد اشرف گوندل صاحب، مہربانی جی۔ ٹھیک ہے جی، نوید کی حال والا کارگل۔ لو جی، کوئی فالتو بندہ وچ نہ جائے۔ چوہدری شافع حسین صاحب، قسم لگے جیہڑا بندہ تاڑی نہ مارے۔ جے کوڈی نال پیار کردے، اک واری تاڑی مارو، تاڑی مار دیو یار۔ زندہ باد جناب چوہدری شافع حسین صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ صدر پاکستان کبڈی فیڈریشن، ہمراہ پوری سنگت دا شکریہ، مہربانی۔ جناب چوہدری شافع حسین صاحب، اج دی تقریب دے مہمان معظم عزت مآب جناب چوہدری شافع حسین صاحب، مشکور و ممنون جناب دے، جنہاں نے اج ساڈے نال محبتاں سانجھیاں کیتیاں اور کبڈی دی سرپرستی ہمیشہ دی طرح اک واری فیر کیتی۔ مشکور و ممنون آں جناب دے۔ جی مہربانی جناب چوہدری شافع حسین صاحب، صدر پاکستان کبڈی فیڈریشن، اور جناب مرزا حبیب صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اور ایس ویلے اشرف گوندل صاحب، مہربانی جی، مشکور و ممنون آں جناب دے۔ اج دے اس تقریب دے ساڈے اچیچے پروہنے، ساڈی کبڈی دا مان، ساڈی کبڈی دا فخر، اس پاکستان کبڈی فیڈریشن دے صدر جناب چوہدری شافع حسین صاحب، مشکور آں جناب دے، اپنا قیمتی وقت دتا اور اج دی اس تقریب دے مہمان بنے، جو فائنل میچ ہے پاکستان لیول دیاں کبڈی دیاں ٹیماں۔ ایس ویلے وچ میدان دے علی وڑائچ دے نال ایس ویلے تعارف کیتا جا رہیا ہے اور نال ہی نوید ساجد چوہدری صاحب، یاسین بھٹی صاحب، استاد گامی صاحب، محمد عرفان صاحب، خالد گجر صاحب، گھمن صاحب اور جناب اوہناں دے نال نال فریاد جٹ صاحب اور احسن رشید گجر صاحب، ساڈے فضلیا گجر، ٹیکنیکل آفیشل جناب مسٹر عبدالحکیم اور سنتوخ سنگھ منڈیر اور جناب اوہناں دے نال نال جاوید بھٹہ صاحب، شہباز علی بدیشہ جی۔ اسی جناب چوہدری شافع حسین صاحب دے انتہائی مشکور آں، جنہاں نے اج نارووال دے وچ اپنی شرکت نوں یقینی بنایا اور بڑی زیادہ مصروفیت نوں چھڈ کے اج دے ساڈے اس جو گرو نانک جی دے ناں تے ہون والا ایہہ رستے کھلن تے کبڈی the event ہویا اے، اوہدے وچ ساڈے نال بھرپور پریتاں سانجھیاں کیتیاں۔ اسیں جناب دا شکریہ ادا کرنے آں۔ مہربانی۔ دوواں ٹیماں دا تعارف کردے ہوئے اج دے ساڈے مہمان اور جناب سیکرٹری جنرل نارووال مولوی مرتضیٰ صاحب، اوہناں دا وی شکریہ، مہربانی جی۔ شہباز علی بدیشہ صاحب کجھ اپنا خیالات دا اظہار کردے ہوئے، پپو جٹ، حاجی امجد خان صاحب اور نال نال ساڈے تمام جیہڑے دوست نیں، بنیامین ملک، عرفان مانا جٹ، پاکستان کبڈی فیڈریشن دے صدر جناب چوہدری شافع حسین صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری صاحب، ایہہ تہاڈے سر ای تاج اے کہ پہلے 1980-81 دے وچ چوہدری ظہور الہی شہید صاحب نے ایہہ ٹیم نوں ساڈی نوں کینیڈا بھیجیا اور اس توں بعد ایران ٹیم گئی اور ہن 2020 دے وچ انشاءاللہ تعالیٰ ورلڈ کپ واسطے ایہہ انشاءاللہ تعالیٰ اعلان کیتا گیا اے جو 12 جنوری توں 18 جنوری تک انشاءاللہ تعالیٰ اس پاکستان دی دھرتی دے اتے تہاڈیاں محنتاں دے نال، تہاڈی محبت دے نال ایہہ کبڈی the event کامیاب ہووے گا انشاءاللہ تعالیٰ۔ اسیں چوہدری شافع حسین صاحب دا انتہائی شکریہ ادا کرنے آں، جنہاں نے کبڈی واسطے اپنی ہمیشہ ہی بڑی محبت کیتی، بڑا پیار کیتا۔ چوہدری ظہور الہی شہید صاحب توں بعد چوہدری شجاعت حسین صاحب نوں ایہہ صدارت ملی اور اس توں بعد اوہناں دے نورِ چشم چوہدری شافع حسین صاحب، اوہناں دا انتہائی شکریہ، مہربانی، جنہاں نے کبڈی واسطے ساڈے نال بھرپور محبت کیتی اور پاکستان دے وچ ایہہ ورلڈ کپ دا انعقاد یقینی بنایا۔ بڑی مہربانی، بہت شکریہ جی اشرف گوندل صاحب۔ اور نال نال میں ویکھ رہیا جناب محمد ارشد صاحب، مہربانی، شکریہ جی۔ ساڈے ٹیکنیکل آفیشل اور تمام معزز دوستاں دا شکریہ، مہربانی۔ طاہر وحید جٹ صاحب جیہڑے تقریباً 2 دن توں ایتھے ہی نیں اور محنت کیتی اس کبڈی دے ایونٹ نوں کامیاب کران لئی، بڑی محبت دا ثبوت دتا، اسیں اوہناں دا وی شکریہ ادا کرنے، مہربانی۔ چوہدری شافع حسین صاحب، پریزیڈنٹ کبڈی فیڈریشن پاکستان، مہربانی، شکریہ جی۔ طاہر بھائی جٹ صاحب، ٹیکنیکل آفیشلاں دے نال وی بنایا جی، اوہ وی امیدوار۔ ڈی مین صاحب، پرلی سائیڈ تے ہو۔ لو جناب، ساڈے ٹیکنیکل آفیشل، اوہناں نال یادگاری تصویر کہ جو تصویریں پرانی ڈھونڈتے ہیں، حقیقت میں اپنی جوانی ڈھونڈتے ہیں۔ مہربانی جناب چوہدری شافع حسین صاحب، صدر پاکستان کبڈی فیڈریشن، جنہاں نے اپنا قیمتی وقت دتا اور اج ساڈے اس نارووال دی دھرتی دا جیہڑا وڈا ایونٹ اے، اوہنوں کامیاب بناؤن لئی تشریف لیائے۔ مہربانی، شکریہ۔ ہاں جی، چوہدری شافع حسین صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جناب۔ صدر کبڈی فیڈریشن پاکستان، پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن جناب چوہدری شافع حسین صاحب اپنی پوری سنگت دے نال فیر اک واری سٹیج تے جلوہ افروز ہون گے اور میچ the باقی حصہ جیہڑا اے، انشاءاللہ تعالیٰ فیر اسیں اونج ہی لائیو کوریج کراں گے اوہناں پیجاں تے۔ جیہڑے لوک سانوں لائیو وکھان واسطے آئے نیں، اوہناں سارے ویراں دا شکریہ۔ انٹرنیشنل کبڈی کلب دے عرفان حیدر جی، اسد گجر جی، اوہناں دا شکریہ، مہربانی۔ اور اوہناں دے نال نال کبڈی دا عشق پیج، اوہناں دا شکریہ۔ اور جناب کبڈی شان پنجابیاں دا، اوہناں دا شکریہ، مہربانی۔ لو جی، پوائنٹ ہن تک 13-13 برابر نیں۔ آ باقی بندے اگوں بہہ جاؤ ذرا، چوہدری صاحب نوں کوڈی وکھائیے۔ ہاں جی، carry on please, kabaddi سٹارٹ کر دیو۔ ساڈی پریا دے پردھان، ساڈے اج دے مہمان، عزت مآب صدر پاکستان کبڈی فیڈریشن جناب چوہدری شافع حسین صاحب میرے سٹیج دے اُپر تشریف فرما نیں۔ اک واری فیر کہ ست بسم اللہ، جی آیاں نوں، پیر سلکھنے پائے نیں۔ کی رکھاں میں سجناں اگے، ورھیاں پچھوں آئے نیں۔ محترم جناب چوہدری شافع حسین صاحب، اج نارووال دی دھرتی تے، کرتارپور دی دھرتی تے جی آیاں نوں، خوش آمدید۔ ذرا کیمرہ مین حضرات وی، چوہدری صاحب نوں آپاں کوڈی وکھائیے ذرا کن۔ پلیز جی، ریفریاں دا تعاون کرو، بہت شکریہ۔ ہن کبڈی چلن دو۔ فائنل مقابلہ، 13 نمبر لاہور لائنز دے کول نیں اور 13 نمبر اس ٹائم فیصل آباد شیر دل دے نیں۔ مانے جٹ دے کول وی 13 نمبر نیں۔ مشرف جنجوعہ وی 13 نمبر لے کے کھلوتا ہویا ایس ٹائم۔ کوڈی بیلنس، بالکل برابر کوڈی جا رہی آ۔ پر کہندے نیں کہ ایتھے وتھی پاؤن دی ٹرائی کردے پئے نیں منڈے۔ لالے نوں پا دے جی۔ لو جی، زندہ باد، چڑھ گئے او یار، آہ لے لو۔ میں نا اخیر کر گئے او یار۔ صدقے جاواں۔ زندہ باد جی۔ بھائی کوڈی شروع، او ہو گئی کوڈی شروع جی۔ چل بھئی محمد عمران بھولا، اگلی کبڈی دے اپر پیراں دا شولا، تھرکدا پیا جسا۔ اوہ لگا نال کہ راشد ملک، پر کہندے بھج او بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے۔ نمبر ریڈر the, number کبڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے محمد عرفان مانا جٹ، کہندا پنڈ دے وچالے بھاویں چوکی اے۔ محمد عرفان مانا جٹ کہندا وا کہ پنڈ دے وچالے بھاویں چوکی اے، بھئی جٹ اچیاں کماں دا شوقی اے، جٹ پٹھیاں کماں دا شوقی اے، جٹ اچیاں کماں دا شوقی اے۔ چوہدری ذوالفقار احمد راحت صاحب، چوہدری ارشد اولکھ صاحب، سابقہ وفاقی مشیر، سینئر صحافی، ٹی وی اینکر ذوالفقار احمد راحت صاحب، سی ای او ٹی وی ٹوڈے، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ چوہدری شافع صاحب، ویکھو پیچ پیندا اے۔ جٹ کہندا نہیں، اج تے صدر صاحب ویکھن آئے نیں۔ نمبر کلیم اللہ لے کے جائے گا۔ اگوں فیر اک واری دیوا سنگھ والا شیر، سری گرو نانک سرکار دی دھرتی، ناں منڈے دا تبشر جٹ، پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی۔ بھئی دلیریاں دی دتی ہونی ماں ایہنوں گڑھتی۔ ایدھر فخرِ گجرات علی وڑیچ، اودھرلے بنے ویکھو تبشر جٹ، علی وڑیچ، تبشر جٹ، نمبر تبشر جٹ دا، مارو تاڑیاں، شیر نوں دیو تھاپی۔ زندہ باد۔ چوہدری شافع حسین صاحب، میں اگے گل کیتی کہ پاکستان دے وچ کبڈی نوں ودھاؤن واسطے اس خانوادے دا، اس قبیلے دا بڑا وڈا کردار رہیا۔ جدوں پہلی واری ٹیم کینیڈا گئی، چوہدری صاحب دے والد صاحب دا، دادا جی دا پیار گیا۔ دوجی وار ٹیم ایران گئی، چوہدری شافع حسین صاحب دا پیار گیا۔ ویل ڈن، زندہ باد چوہدری شافع حسین صاحب، تہاڈی چھتر چھاویں۔ زندہ باد جی۔ ایدھر ویکھو جی کبڈی، محمد عرفان مانا جٹ، چوہدری ارشد اولکھ سابقہ وفاقی مشیر، میری سٹیج دے اپر تشریف فرما ذوالفقار احمد راحت صاحب، جی آیاں نوں۔ ویکھنی پینی کبڈی جٹ دی۔ بلے ہائے، کہندا کیا کرتے ہو؟ نہ گلی نہ ڈنڈا، نہ گیند تے بلا، ساڈی کھیڈ ہے کبڈی، بھائیا بندہ کلے نوں کلا، بندہ کلے نوں کلا۔ تاڑیاں مار دیو اک واری مانے جٹ دیاں ایتھے اک واری۔ صدقے جاواں جٹا۔ اودھر چوہدری شافع حسین صاحب، میری پاکستان دی کبڈی دے سانبھو، پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن، ویہندے پئے نیں کبڈی نوں کہ گبھرو کی کردے پئے نیں۔ کرتارپور دی راہداری کھولی اے کہندے۔ صدقے جاواں۔ آہ ویکھیو چوہدری ذوالفقار راحت صاحب، اک واری کوڈی ویکھیو۔ چوہدری ارشد اولکھ صاحب، قمر بٹ، یلو کلر دی نکر، بٹاں دا پت۔ اودھر شہرام ساجد بھٹو، پٹاکے پیندے پئے، دھولاں وجدیاں پئیاں، دھکے وجدے پئے۔ نمبر کبڈر دا، نمبر بھٹو دا، نمبر بھٹو دا۔ اک واری فیر اک انتہائی شکریہ ادا کردے آں پاکستان کبڈی فیڈریشن دا کہ پہلی وار سری گرو نانک سرکار راہداری کھلن تے ایہہ گولڈ کپ سری گرو نانک سرکار ترتیب دتا گیا۔ ویل ڈن، زندہ باد۔ فائنل مقابلہ چلدا پیا، کبڈی پاؤندا پیا ارسلان وٹو۔ جی، آیا وٹو اگلے وارے تے۔ جی چوہدری ارشد اولکھ صاحب، توجہ کرنی اے، کبڈی ایس ویلے کھیڈ میدان دے وچ پجیا اے۔ نوجوان دا ناں ہے ارسلان وٹو۔ بہت اچھا جناب پلیئر، پاکستان لیول دیاں چنگیاں کبڈیاں پاؤن والا ایہہ نوجوان آیا بئی سامنے۔ مانی ملی، زندہ باد جی۔ کہندے ملی ہر پاسے مشہور نیں، پر ایہہ آؤ لے گیا پوائنٹ جی۔ توں لنگھ جا ساڈی خیر اے۔ پوائنٹ کبڈر دے حصے، پوائنٹ فیصل آباد شیر دل ٹیم دے حصے جی۔ آیا عمران بھولا، چل بھائی گبھروا پا ریڈ۔ عمران بھولے دی پیندی کبڈی۔ جی، ذوالفقار راحت صاحب توجہ جی، ریڈر دا ناں فیر اک واری عمران بھولا۔ آیا وے نواز ماجو، ہتھ اوہنوں لایا اے اور پچھے نواز ماجو نے چڑھتل کیتی اے، لیکن باہروں فضلیا گجر دا اے۔ ایہہ بھرپور طریقے نال جناب ججمنٹ اے کہ پوائنٹ ریڈر دے حصے، پوائنٹ لاہور لائن دے حصے۔ انتہائی شکریہ جناب چوہدری شافع حسین صاحب، صدر پاکستان کبڈی فیڈریشن، تہاڈا اسی احسان لاہنا وی چاہیے تے ساڈے توں لہندا نہیں۔ میں لفظاں نال تہاڈے بارے کوئی گل نہیں کر سکدا، میرے احساس دی ترجمانی میرے لفظ نہیں کردے۔ ہاں جی، ایدھرلے پاسے ایہہ عرفان مانا جٹ، آئے ہائے ہائے ہائے۔ عرفان مانا جٹ کہ لو جی، جے جٹ دی تاڑی بندی اے، فیر مسلمانی تاڑی مار دیو منڈے دی ایتھے۔ ایتھے منڈے نے کمال کیتی آ۔ چل بھئی کلیم اللہ جٹ سوہنیا، کبڈی پا۔ چودھری شافع حسین صاحب اج نظارہ کرن ڈئے آ کہ پاکستان چ کبڈی کنج پروان چڑھ گئی آ۔ اس خانوادے نے بڑا پیار کیتا، چودھری ظہور الٰہی صاحب، چودھری شجاعت صاحب اور فیر اگوں چودھری شافع حسین صاحب، زندہ باد جی۔ نمبر کلیم اللہ جٹ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے ملک بنیامین۔ چل بھئی بنیامین شیرا، کبڈی پا دے۔ اج دنیا ویہندی، مانی ملی نے آؤندیاں ای کیچ کرن دی کوشش کیتی، بغلاں بھرن دی، پر منڈا کہندا ٹریننگاں شہباز بندیشے دیاں، منڈا کہندا نمبر چاہیدا۔ اج دنیا ویہندی پئی آ فیس بکاں تے، اج ٹی وی تے چلدے پئے، چودھری شافع صاحب ویہندے پئے نیں۔ مارو تاڑیاں شیر دیاں ایتھے۔ زندہ باد جی۔ کبڈی پائے گا فیر نوجوان ایس ویلے سعد اللہ جٹ۔ چودھری ارشد اولکھ صاحب جناب، شکریہ، مہربانی۔ چودھری شافع حسین صاحب، صدر پاکستان کبڈی فیڈریشن، جنہاں دیاں انتہائی محبتاں ساڈے نال۔ میں اگے وی گل کرنا پیا کہ ساڈا ایہہ میرے احساس دی ترجمانی، میرے الفاظاں دی کمی اے ووکیبلری چ، اینے ڈکشنری چ لفظ نہیں کہ جنا تسیں پیار کبڈی واسطے کیتا۔ مشکور ہاں جناب دے۔ لو جی کبڈی، پوائنٹ کدھر جی؟ اوئے ادھر سن تے سہی، کدھر چلا اے؟ لو جی، پوائنٹ کبڈر دا جی، ٹھیک اے، باؤ گجر صاحب نے دسیا جی۔ لو جی، چودھری ارشد اولکھ صاحب، سابقہ وفاقی مشیر، جناب چودھری ذوالفقار احمد راحت صاحب، سینئر صحافی، میری سٹیج دے اوپر تشریف فرما معززین۔ کبڈی ویہندے پئے نیں چودھری شافع صاحب، کبڈی پاؤندا پیا بابا جی گرو نانک سرکار دے گردوارے دے کول پنڈ منڈے دا، تبشر جٹ ناں منڈے دا، دیوا سنگھ دا رہن والا منڈا، اک نمبر دا ہور وادھا کر گیا۔ پہلے ہاف دی کھیڈ مکی ہے۔ اگر کبڈی چنگی لگی تے اک واری چودھری شافع صاحب دیاں وی تاڑیاں مار دیو، پاکستان کبڈی فیڈریشن دے اس اقدام دیاں تاڑیاں مار دیو کہ اج کبڈی دا نام بلند کیتا ہویا، کبڈی دا سرنامہ اچا کیتا ہویا۔ کہندے آ نا کہ جنے کھیڈ دے وچ پنجاب ہوندے، سب کھیڈاں دی ہے جو ماں کوڈی، تے تڑ ہووے جے کمر سریر اندر، کھیڈی جاندی ہے مترا تاں کوڈی۔ چودھری شافع حسین صاحب، چودھری ارشد اولکھ صاحب، سابقہ وفاقی مشیر جناب ذوالفقار احمد راحت صاحب میری سٹیج تے، میری پریا دے پردھان۔ اک واری فیر جی آیاں نوں، اک واری فیر خوش آمدید، اک واری فیر بھلیکار آئے، اک واری فیر ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ پیر سلکھنے پائے نیں، پیر سلکھنے پائے نیں، تسیں آئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں۔ چودھری راحت صاحب، چودھری ارشد اولکھ صاحب، چودھری شافع حسین صاحب، تسیں آئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں۔ جی، اک اعلان ضرور کریے کہ 20-20 پوائنٹ برابر نیں، تاڑی مارو۔ برابر پوائنٹ یار، کجھ وی ہو سکدا اے، اجے کوئی پتہ نہیں لگ رہیا کہ میچ کیہڑی ٹیم جتے گی۔ اک مثال ہے چودھری شافع، حسن جمال ہے چودھری شافع۔ بڑی مہربانی، بہت شکریہ جناب۔ ساڈی تقریب دے مہمان معظم، عظیم دادے دا عظیم پوتا جناب چودھری شافع حسین صاحب، تسیں اپنی ریت نوں ہمیشہ برقرار رکھیا، تسیں ہمیشہ محبتاں کیتیاں۔ بہت مہربانی، بہت شکریہ کہ تسیں کبڈی دے سر دا تاج بنے، تسیں پاکستان دا مان ہو۔ ویلفیئر دے نال نال تسیں ہمیشہ چنگے کم کیتے، لیکن کبڈی نوں 40 سال توں اپنے سینے نال لا کے رکھیا۔ اسیں جنا وی شکریہ ادا کریے اوہ تھوڑا اے۔ جناب چودھری شافع حسین صاحب، اوہناں دے ویر چودھری ارشد اولکھ صاحب اور جنے وی سجن آئے نیں، سب ویراں دا بہت زیادہ شکریہ، مہربانی۔ جی، اک اعلان اے جی، کھلو جاؤ۔ جی، چودھری شافع صاحب، صدر پاکستان کبڈی فیڈریشن، اوہناں دی آمد تے صدر کبڈی ایسوسی ایشن ڈسٹرکٹ گجرات چودھری اشرف گوندل صاحب ولوں تمام ریفریز واسطے 1000-1000 روپیہ اور 1500-1500 روپیہ ایز اے کمنٹیٹر ساڈے واسطے۔ اک واری تاڑی مار صاحب واسطے اور چودھری اشرف صاحب واسطے بھرپور تاڑیاں جی۔ مہربانی، شکریہ جی۔ اج دا ایہہ خوبصورت کبڈی دا میچ۔ چل بھئی، دوسرے ہاف واسطے شروع جی۔ چل چل۔ چل بھئی بھٹو شیرا، پا سوہنیا کبڈی۔ چودھری شافع صاحب بہہ کے کردے پئے نظارہ، کوڈی 20-20 پوائنٹ توں برابر۔ بھٹو کہندا میں پاؤنا کوڈی، پیروں شولا تے نالے لچکدار بھٹو۔ راشد ملک نے ٹرائی کیتی، سریے نے ٹرائی کیتی ہے۔ وڈا لوہا منیا گیا جاپھی، پر کبڈر پیراں دا تکھا، پیراں دا شولا، ماری جدوں چھال، لا کے زور پٹاں نال، اکھ دے چمک نال کمال جیہا ہو گیا۔ کبڈی پاؤن واسطے ملک بنیامین علی وڑائچ دے۔ جنے جپھے اونے انعامات دیاں ہون گیاں بارشاں۔ صدقے جاواں، میرے ویر عمران صاحب اپنے نیں کہ ہزار ہزار روپے دے انعامات ہون گے۔ ایدھر پے گئی کبڈی، ایدھر وجدے پئے دھکے، ایدھر ٹر پیا منڈا، کہندا پیچھے ہٹ جاؤ، مجھے جلدی ہے۔ پر علی کہندا کیا جلدی ہے؟ نمبر، کہتا ہے مجھے نمبر چاہیے، مجھے نمبر چاہیے، نمبر میں لے کے جانا۔ ملک بنیامین کہندا نمبر لے کے جانا۔ تاڑیاں مار دیا کرو، منڈیاں دی انکھ دی تاڑی مار دیا کرو۔ پوری انکھ نال گبھرو کوڈی کھیڈدے پئے نیں۔ کبڈی پائے گا محمد عمران بھولا۔ چل بئی بھولیا، کبڈی پا دے۔ بگا نشوہ پنڈا منڈے دا۔ لس لس کردی جوانی، کیا کرتے ہو؟ نہیں لبھدے لال گواچے، توں مٹی نہ پھرول جوگیا، نہیں لبھدے لال گواچے۔ کبڈی پائے گا محمد عرفان مانا جٹ، کبڈی دی دنیا دا شہنشاہ کبڈی پلیئر، کبڈی دی دنیا دا عقلمند کبڈی پلیئر۔ جی لو جی، کبڈر اگلے پاسے فیر کہ رکھدا اے جاپھیاں تے اکھ وکھری، مانے دی میدان وچ دکھ وکھری۔ پہلا ہی شیر مانے تے پڑھیا تے مانا پھڑیا گیا جی۔ جی لو جی، پوائنٹ جاپھی دا ہویا اے۔ مشرف جاوید جنجوعہ، جناب چوہدری ارشد اولکھ صاحب، سابق وفاقی مشیر، جناب دا شکریہ۔ جناب ذوالفقار احمد راحت صاحب، سینئر صحافی، اور جاوید اقبال صاحب جناب، انہاں دے نال نال تمام دوستاں دا شکریہ۔ لیکن انتہائی شکریہ جناب چوہدری شافع حسین صاحب، صدر پاکستان کبڈی فیڈریشن۔ اللہ دی ذات اس گھر نوں سلامت رکھے کہ بالکل تھوڑا بجٹ ہوندا چوہدری طاہر بھائی جٹ صاحب، تھوڑا بجٹ اس سال دا کبڈی دا، لیکن 8-9 لکھ گورنمنٹ ولوں وے، 50 لکھ روپیہ جیہڑا لگدا اس گھر توں لگدا اے۔ تاڑی مارو، اک واری تاڑی مار دیو جناب۔ پاکستان کبڈی فیڈریشن دے صدر صاحب، انتہائی شکریہ ادا کرنے جناب چوہدری شافع حسین صاحب، مشکور ہاں جناب دے۔ کبڈر دا ناں ارسلان وٹو۔ زندہ باد جی۔ اس توں پہلاں مانے جٹ نوں جپھا ہویا، جاپھی نظر نہیں مینوں آیا۔ مینوں جاپیا سی جیویں مشرف جنجوعہ اے۔ ایدھر مانی ملی جٹاں دا پت ہک کڈھ کے کھلو گیا۔ چکا کہندا جام کراں گا، کہندا کدھر جاؤ؟ بہہ کے جے چھتری توں ڈگی کبوتری، دس کھاں شکاری جٹا میں کیس کم دا۔ جی جٹا، صدقے جاواں، مانی ملی نے نمبر دا کیتا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے اک واری فیر سعد اللہ جٹ ذخیرے والا، تحصیل سمندری، اس ٹائم نوجوان لاہور دی نمائندگی کردا۔ اگے فیصل آباد دے چار بن، اگے مطلوبہ، اگے ایلا، اگے ماجو، اگے راشد ملک۔ اوہ ویکھنا پئے گا، نواز ماجو نے کوشش کیتی ہے، ٹرائی کیتی ہے، پر سعد اللہ کہندا پیچھے ہٹ جاؤ، مجھے جلدی ہے، don't touch me. کیا کرتے ہو، میرے پیچھے بھاگتے ہو؟ نمبر ریڈر دا، نمبر سعد اللہ جٹ دا۔ کبڈی پاؤن واسطے مانا جٹ ٹر پیا بھئی۔ گھینٹ ہے للکارا، نالے حوصلہ بلند، سینہ چوڑا جٹ دا۔ بھئی ایویں تے نہیں پنڈ پنڈ رولا جٹ دا، حوصلہ بلند، سینہ چوڑا جٹ دا۔ ایویں تے نہیں پنڈ پنڈ رولا جٹ دا۔ جٹ دے رولے پئے ہوئے نیں پورے پاکستان چ کی، پوری دنیا چ۔ جی، کبڈی پائے گا فیر اگلے پاسے عمران بھولا کہ اسیں پتر دیس پنجاب دے، ساڈی شیراں ورگی دکھ، اسیں نظر دی دشمن ماریے جے تکیے بھر کے اکھ، اسیں پیچے وچ پیار دے، اسیں کدی نہیں ہونا وکھ، اسیں زاہد شرما والڑے، ساڈے مولا رکھے ککھ۔ کبڈی پائے گا فیر تبشر جٹ۔ ایدھرلے پاسے چوہدری ارشد اولکھ صاحب، ایہہ وی جٹاں دے پتر نیں۔ اپنی جوانی یاد آؤندی اے، بچپن تے جوانی، لنگھیا ویلا، لنگھے ویلے نوں اولکھ صاحب گھوڑے نہیں رلدے۔ او ویکھنا اے۔ لے بئی نوجواناں لے گیا، اک نمبر دا کیتا وادھا۔ شکریہ ادا کرنے آں ذوالفقار احمد راحت صاحب، مشکور و ممنون جناب دے کہ جنہاں نے ساڈے نال بھرپور پیار کیتا۔ ایدھرلے پاسے کبڈی فیر جی، ریڈر دا ناں جناب کلیم اللہ جٹ۔ 5000 روپیہ حافظ صاحب آ جا، چوہدری ذوالفقار احمد راحت صاحب، چوہدری ارشد اولکھ صاحب ولوں 5000 روپیہ کمنٹیٹراں واسطے کمنٹری باکس وچ اپڑیا ہے۔ لنگھدے اج نوں کل بنانا چاہنا واں، جگ توں وکھری گل بنانا چاہنا واں۔ جتھے ماریا کہی متھے ول آؤندی اے، اوئے اس بنجر وچ ہل چلانا چاہنا واں۔ بڑی مہربانی اولکھ صاحب۔ اودھر مانا جٹ لے گیا پوائنٹ اپنی ٹیم دے حصے۔ مانے جٹ دا اک نمبر ودھیا جی۔ چل بھائی گبھروآ، پا ریڈ۔ ایدھرلے پاسے بڑی مہربانی جناب ارشد اولکھ صاحب، چوہدری شافع حسین صاحب دے ویر، محبت کرن والے بھرا، اوہناں دے ولوں 5000 روپیہ اج دی خوبصورت کمنٹری تے، مشکور آں جناب عمران بھولا۔ لو جی، لت پھڑی، اتے ہی بہہ گیا ملک راشد۔ منڈا ملکاں دا کہندے ساہ نہیں پٹن دیندا۔ دیکھ توں کہ سر نوں رات دی رانی پیندی، او نیندر نہیں مر جانی پیندی۔ جے کوئی پچھے خیر تے ہے نا، او مڈھوں گل سنانی پیندی۔ چوہدری شافع حسین صاحب، ساڈے اج دی تقریب دے تسی مہمان ہو، انتہائی شکریہ۔ ایہہ پچھو چوہدری طاہر صاحب نوں جیہڑے رات توں ایتھے نیں، اوہناں دی پوری ٹیم ایتھے وے، جنہاں نے بڑی محنت کیتی۔ چل بھئی بنیامین سوہنیا، مشرف جاوید جنجوعہ، کبڈی دا بن، کبڈی دی کندھ کھلو گئی اگے نکل کے۔ صدقے جاواں مشرف جنجوعہ، اودھرلے بنے تسی ویہندے پئے او۔ او ویکھو کی ہوندا اے جناب محترم ذوالفقار احمد فرحت صاحب، آئیے ان سے بات کرتے ہیں نارووال کبڈی کے حوالے سے۔ ٹی وی ٹوڈے، ویل ڈن، زندہ باد جناب دا بہت شکریہ کہ ساڈے واسطے 5000 روپیہ کمنٹری باکس مان بھیجیا، محبت بھیجی، حوصلہ افزائی بھیجی۔ چوہدری ارشد اولکھ صاحب نے بھیجی، بہت شکریہ جناب دی محبت دا، بڑی مہربانی، جناب نے سانوں اس قابل سمجھیا۔ ایدھر ویکھو جی، اک واری فیر شہرام ساجد پٹھو نمبر دا اضافہ کر گیا۔ اودھر میں فیس بک تے ویہنا پیا کہ بیلجیم، USA، Canada, Hindustan, دنیا نال جڑی ہوئی آ، دنیا ویہندی پئی آ۔ عاطف یعقوب چیمہ جی ویکھ لیو ذرا، عمران چوہدری صاحب آ ویکھیو، محمد سرور رانا صاحب وی ویہندے پئے نیں فیس بک تے لائیو کہ پاکستان پہلا سری گرو نانک سرکار کرتارپور کبڈی میلہ۔ او ویکھو باسط جاوید کی کردا پیا، پر منڈا دھک دھک کے کھڑن ڈیا، نچ نچ کے کھڑن ڈیا۔ لے گیا نمبر۔ دھک دھک کے کھڑن ڈیا۔ اگلی کبڈی پاؤن واسطے کلیم اللہ جٹ، چک نمبر 205، نواز باجا استاد منڈے دا، کبڈی دے اپر لاہور لائنز دی نمائندگی کردا پیا ببر شیر۔ اگے جاپھی کہندے کہ آؤندے دھاوی نوں ویکھ کے کہن جاپھی، بھئی سمجھ گئے آں تیری ادا راٹھا، ساتھوں بچ کے جانا ہے بہت اوکھا۔ اک واری توں ہتھ تے لا راٹھا۔ منڈے نے بانہہ پھڑ لئی، کہندا گھٹ کے پھڑ لے جین جوگیا، میں وی تیری بانہہ وی تیری، کالی بھوری وچھی والی، سجر سوئی گاں وی تیری۔ کالی بھوری وچھی والی۔ اک گل میں ضرور کراں گا کہ پاکستان دی تاریخ وچ پہلا ورلڈ کپ اے جیہڑا صرف، میں جیویں گجراتی اے کہیا جاندا اے، چوہدری شافع حسین صاحب، اوہناں دی پورے خاندان دے سر تے تاج اے کہ جنہاں نے کبڈی دا ایہہ پاکستان the world cup جیہڑا اے، پاکستان دے وچ کبڈی ورلڈ کپ دا انعقاد نوں یقینی بنایا۔ لو اودھرلے پاسے عرفان مانا جٹ لگا۔ کون جی؟ جی، فرید دھوکا۔ ایہہ کون لگ گیا؟ اے پراں ہٹیو ریفری صاحب، بندہ۔ اوئے نوجوانا، کمال کر گیا۔ کی کیتی؟ کہندا مانے جٹ نوں جپھا ماریا۔ اج ایہہ او گبھرو نوجوان غلام فرید سی جی، او ٹوکیا۔ جی۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی فیر پے گئی۔ بڑی مہربانی جناب چیئرمین چوہدری جعفر صاحب، یونین کونسل منڈے کی۔ فیر ایدھرلے پاسے فیر آیا سعد اللہ جٹ، جناب چوہدری شافع حسین صاحب، بڑی مہربانی۔ پہلاں تے اونج ایشیا کپ ہوندے سن، پہلاں تے اونج کوئی کپ کرائے جاندے سن، لیکن 2020 دے وچ ایہہ 12 جنوری توں 18 جنوری تک ورلڈ کپ دا انعقاد، ایہہ تہاڈے مرہون منت اے۔ چوہدری شجاعت حسین صاحب، چوہدری پرویز الہی صاحب، سپیکر صوبائی اسمبلی، اوہناں دا شکریہ اور اوہناں دے پورے خاندان دا شکریہ، جنہاں نے ساڈے نال جنی وی محبت، اسی الفاظ بولیے اونے ہی تھوڑے نیں کہ جنہاں نے اینا کبڈی دا نام اچا کیتا۔ اور اک گل ہور دسیے کہ میں ویلے نال، چوہدری شافع حسین صاحب، تہاڈے واسطے شعر اے کہ میں ویلے نال لا کے رکھی، چنگی بھلی بنا کے رکھی۔ اوئے حاسد لکھاں تیر چلائے، او میں وی چھاتی ڈاہ کے رکھی۔ لوکاں نے جو وی گلاں کیتیاں، لیکن اس خاندان نے، چوہدری برادران نے ہمیشہ کبڈی دا ساتھ دتا، کدی کبڈی نوں لکیا نہیں رہن دتا، کدی کبڈی نوں نویکلا نہیں رہن دتا، کبڈی نال پیار کیتا۔ مہربانی، شکریہ جی۔ چوہدری۔ جی، ایدھرلے پاسے عمران بھولا، وقاص جٹ صاحب جناب، چودھری شافع حسین صاحب اپنے ویر دی آمد تے 2000 روپیہ دے نوسر حوصلہ افزائی۔ لو جی، ایدھر قمر بٹ جی، کی ہویا؟ پیر باہر ہویا جی۔ سنتوش سنگھ منڈیر، ایہہ جیہڑے ریفری نیں سردار سنتوش سنگھ منڈیر، ایہہ کینیڈا والے نیں، انٹرنیشنل میچ ہو رہیا اے، ساڈے کول کینیڈا توں آئے نیں جیہڑے ایس ویلے ریفری۔ اودھر سکھی گھمن صاحب بیٹھے نیں۔ کیا بات اے! آ تلونڈی دے بادشاہ گرو نانک جی مہاراج، توں لاڈلا بولی ماں دا، تیری جگ تے رہنی واج۔ کہندا روز روز جمعرات نہیں ہوتی کاکا، نمبر مانے جٹ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے شہرام ساجد بھٹو۔ 31 اور 32 دا مقابلہ۔ لاہور دے نمبر نیں 32، فیصل آباد دے نمبر نیں 31۔ شہرام ساجد بھٹو لاہور the number ودھاؤن واسطے ٹریا۔ مطلوبہ کہندا ڈکاں گا۔ او گبھرو نے چڑھائی کیتی ہے عیدے جٹ نے، پر بھٹو ہسدا ہی رہندا، نالے نخرے جیہے کردا۔ تاہیوں تے زمانہ ایہدی کھیڈ اتے مردا۔ چودھری شافع حسین صاحب، چودھری جناب میں ویہندا پیاں کہ جناب ذوالفقار احمد راحت صاحب، چودھری ارشد اولکھ صاحب، ویل ڈن، زندہ باد۔ چودھری وقاص جٹ جی، بہت شکریہ، کمنٹری باکس دے وچ 2000 روپیہ محبت اپڑائی۔ ایدھر ویکھیے اک واری فیر، اک واری فیر تبشر جٹ، اک واری فیر ٹچ ماریا، اک واری فیر اوسے سٹائل نال بھجیا۔ گھڑی کہندی آ کہ آخری منٹاں دی کھیڈ چلدی پئی آ، دوجے ہاف دی کھیڈ ویکھو کیہدے حصے جاندی اے فتح، کیونکہ ایس ٹائم اک نمبر دی لیڈ ہے لاہور دے کول۔ پر کہندے آ وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ او نمبر دو ودھ گئے، نمبر دو ودھ گئے ایس ٹائم جی۔ جی، چودھری شافع حسین صاحب کہ اکھ کھولی تے، چودھری ارشد اولکھ صاحب، اکھ کھولی تے دکھاں دے جال ویکھے۔ اتوں ہنڈدے جندڑی نال ویکھے۔ اک اک دن سی ہجر دا سال ورگا، اسیں دن نہیں سالاں دے سال ویکھے۔ میں نچیا جگ دے سکھ پاروں، ست بلے نوں میری دھمال ویکھے۔ ایدھرلے پاسے غلام فرید ڈوکا، آئے ہائے مانا جٹ، رہ گیا پوائنٹ، زندہ باد جی۔ تاڑیاں نہیں بندیاں جٹ دیاں ایتھے۔ ایتھے پاکستان کبڈی فیڈریشن دیاں، نارووال کبڈی ایسوسی ایشن دیاں تاڑیاں بندیاں۔ مولوی مرتضیٰ صاحب، مبارکباد اے۔ کہ چھاویں اگن والے بوٹے اینا قد ودھا جاندے نیں، پیراں نوں ہتھ لاون والے اوہ گلمے تیکر آ جاندے نیں، پیراں نوں ہتھ لاون والے گلمے تیکر آ جاندے نیں۔ ایدھرلے پاسے عمران بھولا تے مطلوب علی مطلوبہ۔ ایہہ مطلوب دا جپھا کہندے ایڈا کچا نہیں ہوندا۔ دیکھ بڑا چیڑا لگا اے۔ اودھرلے پاسے چودھری ارشد اولکھ صاحب اور نال ہی چودھری شافع حسین صاحب، صدر پاکستان کبڈی فیڈریشن، جیہڑے ایس ویلے پورا نظارہ لے رہے نیں اور ساڈے باہر دے دیساں دے وچ وسن والے لوک اوہ وی لائیو ویکھ رہے نیں۔ برابر ہو گئی آ، 34-34 نمبر نیں دوواں بنے۔ ہن پنجابیو، ایتھے کھڑکا کے تاڑیاں مار دیو اک واری۔ مطلوب نے کمال کیتی۔ ٹائم آؤٹ لیا گیا جی فیصل آباد ولوں، ٹیکنیکل ٹائم آؤٹ دی منگ کیتی گئی آ، کیونکہ اختیار ہوندا وا کوچ دے کول، اپنے کپتان دے کول کہ آفیشل جیہڑے مخصوص ٹائم دتے نیں، اوہدا ٹائم آؤٹ لے سکدے نیں۔ اک واری فیر چودھری شافع حسین صاحب میری سٹیج دے اپر موجود، محترم جناب چودھری ارشد اولکھ صاحب، جناب ذوالفقار احمد راحت صاحب اور جنے وی متر پگاں شملیاں والے معززین میری سٹیج دے اپر تشریف فرما نیں۔ چودھری محمد اشرف گوندل صاحب، جنہاں نوں 11,000 روپیہ اپڑیا کمنٹری باکس دے وچ، 10,000، 11,000، 10,000 روپیہ۔ اور چودھری جناب، میں ویہندا پیاں کہ جناب چودھری ارشد اولکھ صاحب، ایہناں دے پیار دا بہت شکریہ۔ آپاں ویکھیے اک واری فیر کھیڈ کتھے اپڑی، کیونکہ نمبر 34-34 برابر نیں۔ ٹیم کوشش کرن ڈئی اے فرق پاؤن دی۔ کہ جیون رکھ نوں ہتھیں ٹکے نہ مارو، ساہ دے دانے چبو پھکے تے نہ مارو۔ بال کھڈاؤنے ویہندا اے تے کی ہویا، آپے ٹر جاوے گا، دھکے نہ مارو۔ کہ رائفل اگے موت دعائیاں دیندی رہی، رائفل اگے ویر جے سکے نہ مارو۔ جت لینا تے کھونا اک برابر نہیں، او دکیاں نال تے ساڈے یکے نہ مارو، دکیاں نال تے ساڈے یکے نہ مارو۔ کبڈر دا ناں فیر بنیامین ملک، سوہنا منڈا ملکاں دا، امان اللہ ملک دا ویر۔ مہربانی مولوی مرتضیٰ صاحب جو جنرل سیکرٹری نیں کبڈی ایسوسی ایشن ڈسٹرکٹ نارووال دے۔ بھرپور طریقے نال مہماناں دا خیال کیتا جا رہیا اے۔ اودھر مانی ملی اور سامنے بنیامین ملک، جیہڑا وی نمبر لے گیا اوہدی ٹیم اگے جاوے گی۔ 34-34 پوائنٹ برابر۔ بنیامین ملک ہلکے جیہے پیر اکھڑے نیں، آؤ لے گیا نمبر۔ گڈ جی، پوائنٹ the کیتا وادھا۔ زندہ باد جی بنیامین سوہنیا، اج کمال کیتی او۔ اج دنیا نے ویکھیا، دھن دھن کرائی کبڈی دی۔ اج پاکستان کبڈی فیڈریشن دی فتح ہوئی آ۔ پاکستان کبڈی فیڈریشن جیہڑی پاکستان دے وچ کبڈی دی فروغ واسطے۔ اج پورے پاکستان چوں کوئی پلیئر پچھاں نہیں رہیا چودھری شافع صاحب۔ اج اک اک پلیئر کھیڈیا، انٹرنیشنل کی، نیشنل کی، ہر محکمے دے پلیئر نے اپنی اپنی ٹیم دی۔ اوہ کی ہو گیا؟ جپھی پے گئی۔ آئے کہندا جیہڑا تھوڑا جنا نیڑے نیڑے ہو سجنا۔ نوجوان نے نمبر دا اضافہ کیتا، گبھرو راشد ملک نے۔ ایتھے بھٹو نا جپھی پا کے دسیا کہ فیصل آباد اگاں کرنی آ۔ فیصل آباد دے نمبر 36 اور ایس ٹائم لاہور دے نمبر نے 34۔ دوواں نمبراں دا وادھا مل گیا، دوواں نمبراں دا فرق پے گیا، دوواں نمبراں دی مانیا جٹا وتھ پے گئی او۔ جٹ ویکھدا پیا، جٹ ہسدا پیا۔ کیا کرتے ہو، جس کو لڑے گا اس کو وس چڑھے گی بھیا، ایسے نہیں ہوگا۔ صدقے، صدقے مانیا جٹا صدقے۔ اک واری فیر کلیم اللہ جٹ نمبر نیڑے کرن واسطے ٹریا، ہمت وارن واسطے ٹریا منڈا۔ ہاں جی، صدقے جاواں۔ اودھر ماجو نواز، ایدھر قمر بٹ، اودھر مطلوبہ، اودھر راشد ملک۔ اوئے چھوڑو، کیا کرتے ہو بھیا، ٹچ ہو چکا ہے ادھر۔ اب ریفری صاحب کہندے پچھے ہٹ جاؤ۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا، نمبر کلیم اللہ جٹ دا۔ کبڈی پاؤن واسطے نوجوان محمد تبشر جٹ، گرو ننکانہ صاحب دی دھرتی، پنڈ شاہ کوٹ منڈے دا، دیوا سنگھ۔ ریفری صاحب کہتے ہیں کہ ابھی وسل ہو چکی تھی کیا؟ زندہ باد۔ جنے وی ویر ایس ٹائم لائیو پیجاں تے جڑے نیں اور ایس ٹائم تقریباً لکھاں لوک ویہندے پئے نیں فیس بک تے، یوٹیوب تے اس میچ نوں۔ کبڈی شان پنجابیاں دی۔ Well done. جی مہربانی، شکریہ ادا کر۔ بھائی جان میچ جاری رکھو، مرزا حبیب صاحب مہربانی جی۔ جی چودھری انصر تتلا صاحب، لو جی ادھروں مغرب دی اذان دی آواز آئی، مہربانی میچ جاری کرو جی۔ میچ ہولڈ کرو جی، اذان واسطے میچ ہولڈ کرو جی۔ پوائنٹ ہولڈ کیتا اے؟ اچھا جی، پوائنٹ ہولڈ کیتا جی، اسی چپ ہاں جی۔ لو جی، میچ مک گیا جی۔ محترم چودھری شافع حسین صاحب دے اگے گزارش کراں گا تشریف نال باقاعدہ طور تے اپنے مبارک ہتھاں نال انعام دین۔ چودھری شافع حسین۔